اللہ پاک دیاں فرما برداریاں کردا رے اور جڑا بندہ موت نو یاد رکھدا وے اے نوجوانو او بندہ کدے بھی اللہ پاک دیاں بغاوتاں نہیں جے کردا میرے ابیرا اس واسطے میں لوگوں کہنا وا حضرات توجہ کرنا ہم سیر کو نکلے راستے کچھ ویران تھے ان ویران راستوں میں قبرستان تھے اور قبر پر پڑی ہڈیوں کے یہ بیان تھے اے انسان ذرا سوچ کے چل کبھی ہم بھی انسان تھے میرے ابیرا اللہ والا بڑی پیاری گل کر گیا وے اے سنیا دے محبت دے نال گلاں آندا وقت دا بیلی ہر کوئی بندا تے شالا وقت نہ کھاوے ڈولے اے وقت دا بیلی ہر کوئی بندا تے شالا وقت نہ کھاوے ڈولے اور سجن بن دے دشمن جان دے اور سجن بن دشمن جان دے اور جدوں وقت نو پیندے رولے اور سجن کھلوم دے کولے غلام فریدا صدا وقت نہیں رہن دے کدی ماشے تے کدی تولے میرے ابیرا صدا وقت ایک جیسا نہیں دے رہندا اوکھا ویلا آوے تے سارے ہی ساتھ چھڑ دین دینے میرے ابیرا توجہ کرنا دارا میرے پیغمبر دا ایک غلام ہے میرے ابیرا توجہ میں آخر تے ایک گالو سنانا اللہ دے ایک نبی نے اور جنہ دا نام موسیٰ کلیم اللہ وے میرے ابیرا حضرت موسیٰ علیہ السلام بخاری شریف دی شرح دے اندر لکھے امام البانی امام بخاری نے انہوں صحیح آکھیا وے حضرت موسیٰ نبی کھڑے نے اللہ واللہ موت والا فرشتہ آگیا انسانی شکل دے اندر آیا وے آکے آمدہ موسیٰ نبی اللہ نال ملاقات دا وقت آگیا جے اللہ پاک نال ملاقات دا وقت آگیا وے کاڑی موت دا وقت قریب آگیا وے حضرت موسیٰ علیہ السلام فرمان دینے فرمایا جا ٹور جا میں موت نو پسندی نہیں کردہ میرے ابیرا سنیا جدارا میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے حضرت موسیٰ علیہ السلام نے نا انہوں تھپر مارے آوے اے جڑا ملک الموت واپس ٹور گیا وے آمدہ اللہ سونیا تیرا نبی موسیٰ جیڑا او تے موت نو پسندی نہیں کردہ میرے ابیرا تے حضرت موسیٰ علیہ السلام نو اللہ دا حکم ہے فرمایا ملک الموت جا کے کہہ دے ایک بچھرا لے لو او دیتے ہاتھ رکھو جننے وال تھلے آؤنگے میں اللہ اونی زندگی دے مانگا حضرت موسیٰ فرمان دینے اور جننے وال آؤنگے اونی زندگی ہوئے گی آخر دے اندر کی ہوئے گا فرمایا موسیٰ آخر تے بھی موت دا پیغام آکے رہنا میں اے جڑا ملک الموت ہے نا ایک دن آونا اے لوکاں دیاں روماں کا ڈروالا فرمایا اے دے تھے بھی موت دا پیغام آکے رہنا حضرت موسیٰ فرمان دینے میریاں دو تین گلانے اے منو موت آونی ہے میں قبر اپنے ہاتھام دینال کڑنا چاہنا ماں اے فلسطین دا علاقہ ہوئے تے بیت المقدس میرے سامنے ہوئے اے چاند دن گزرے نے اے موسیٰ قبرستان دے اندر جا رہے نے ویکھیا نوجوان قبرہ کٹ دے ہوئے نظر آ رہے نے حضرت موسیٰ فرمان دینے میں کٹنا ماں اے کٹ دیاں پوچھ دینے بندے دا سائد کیے اور ناکھیا تو اڈے برگائی سیدے حضرت موسیٰ اندر لیٹ جان دینے تے ملک الموت آیا وے آکے آمدہ نبی موسیٰ اللہ دا وقت پورا ہو گیا دے حضرت موسیٰ علیہ السلام لوگو اے جڑی موت ہے نا اے دنیا دیاں لذتاں ختم کر دین دیجے میرے آقا علیہ السلام فرمان دینے اے نبی پاک دی حدیث سنے آنے آنا ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمایا قال رسول اللہ
نبی صلی اللہ علیہ وسلم اکثروا ذکر حازم اللذات یعنی الموت، فرمایا موت نو یاد رکھیا کرو، تواڈے دلوں اندر دنیا دیاں لذتاں ختم ہو جان گیاں۔ حضرت موسیٰ جسم کم گیا وے تے فرماندے نے میریاں گلاں، آکھیا بیت المقدس سامنے آ گیا وے، اے فلسطین دا علاقہ وے تے قبر بھی اپنے ہتھاں دے نال کڈ لئی دے۔ کل نفس ذائقۃ الموت، اے موت دیاں تکلیفاں، اے موت دیاں سختیاں، اے موت والا پیغام تواڈے تے آ گیا وے۔ اے نبی ولی اور عالم فاضل تے گزرے نی چنگ چنگیرے، اے موت آئی سب چھوڑ علاقے تے قبری کیتے نی ڈیرے۔ اے بڑے بڑے انبیاء آئے نے، اے موت دا پیغام نام تے بھی آیا وے۔ میرے ابیرا میں گل مک دی مکاواں، رب دا قرآن کہہ رہا کل نفس ذائقۃ الموت، فرمایا ہر انسان تے جاندار تے موت دا پیغام آ کے رہنا وے۔ میرے پیغمبر علیہ السلام دا ایک غلام ہے، اور لوگوں اے بڑیاں بڑیاں موتاں سانوں دس دیاں نے۔ میرے آقا فرمایا کر دے سن میرے صحابہ انہاں قبرستاناں دے چکر لایا کرو نا، اور دیکھیا کرو تاکہ تانوں اپنی موت یاد رہے۔ اے نوجوانوں، اے موت دیاں بڑیاں تکلیفاں نے آندا حضرت جی اے جہان مٹھا اگلا کس ڈٹھا ویکھی جائے گی موت جدوں آئے گی۔ اے نانا نوجوانا انج دیاں گلاں نہ کریا کرنا، اے جڑا موت دا پیغام ہے اے تے آمینہ دے لال محمد تے بھی آیا وے صلی اللہ علیہ وسلم۔ میرے ابیرا کس گل دا تو بندیا امان کرنے تیرے نال دے بے بہا ٹر گئے، ہاتھ پیر مارے گئیاں زندگی لئی تے کئی زور لا لا ٹر گئے۔ ایسا موت کسے نو نہ چھوڑے آئے، گدا ٹر گئے بادشاہ ٹر گئے۔ اور یارو قرآن پہ آؤ دس دائے انبیاء ٹر گئے، مصطفیٰ ٹر گئے صلی اللہ علیہ وسلم۔ اور رب دا قرآن ایک اور مقام میرے سامنے آیا سنیا دے، مالک کائنات نے ایتھے بڑا پیارا انداز بیان فرمایا، اور صرف سانو سمجھان واسطے خالق کائنات فرمان دینے۔ اور جدوں تک انسان دی زندگی ہے ادوں تک میں دے گناہاں نو معاف کر دیواں۔ فرمایا وَلَوْ تَرَىٰ إِذِ الظَّالِمُونَ فِي غَمْرَةِ الْمَوْتِ، فرمایا دعا کریا کرو اللہ سانو موت دیاں سختیاں تو بچا لوے۔ اے نوجوانوں، میرے پیغمبر علیہ السلام فرمان دینے، فرمایا جدوں آخری ویلے سیدہ امی ایسا فرمان دیاں نے، آمینہ دلال فرمان دینے مینوں موت دیاں بڑیاں تکلیفاں ہو رہیاں نے۔ اے نوجوانوں، اے پوری دنیا دا سردار جدے سر تے اللہ نے ختم نبوت دی پگ رکھی ہوئی ہے، میرے آقا فرمان دینے سیدہ فاطمہ می کھڑیاں نے، سیدہ امی عائشہ دی گود اندر میرے مصطفیٰ نے اپنا سر مبارک رکھے۔ آقا فرمان دینے اے او پیغمبر اور جنہیں پوری زندگی اندر ایک بھی گناہ نہیں جے کیتا، اور 63 سال میری زندگی میرے پیغمبر دی زندگی بھی پاکے، میرے آقا دا بچپن بھی پاکے، میرے آقا دا لڑک پن بھی پاکے، میرے آقا دیاں جوانیاں بھی پاک نے۔ میرے پیغمبر علیہ السلام سیدہ امی عائشہ نو فرمان دینے اے میری حمیرہ عائشہ جلدی نال اٹھ مینوں پانی دا پیالہ دے ہونا، اے پانی دا پیالہ دے ہونا۔ اے نوجوانوں، جدوں بندے دا آخری
آخری ویلا آندا وے اونوں پیاس بڑی لگ جاندی ہے آندا مینوں پانی لب جاوے تھوڑا جہا پانی مل جاوے میرے آقا فرماندے نے اے میری حمیرہ تھوڑا جہا پانی دیو نا مینوں موت دیاں بڑیاں تکلیفاں ہو رہیاں نے روایات دے اندر آندا وے سیدہ امی عائشہ نے ایک پیالہ رکھیا وے تے میرے نبی نے اپنا سجا ہاتھ پیالے دے اندر رکھیا وے آقا نے پانی لایا تے میرے مصطفیٰ اپنی پیشانی تے پانی لاندے نے سیدہ فاطمہ کھڑیاں نے تے رو کے فرماندیاں نے ہائے واہ کارابا اباہو آج میرے بابا نو کنیاں تکلیفاں ہو رہیاں نے تیاں دے کولوں بیٹیاں دے کولوں ماں باپ دیاں تکلیفاں بیکھیاں نہیں جے جاندیاں اے تے جڑیاں بیٹیاں ہوندیاں نے اکثر مینوں فون کر دیاں دیاں حضرت جی ساڈا ابو بیمار دعا جمعے اندر کریا لے ساڈی اماں بیمار دعا کریا لے اللہ ساڈے باپ نو شفاواں دے دے اے باپ ہاسپٹل دے اندر ہووے تے نکراں دے اندر لگ کے میں بچیاں نو ویکھیا روندیاں ہوندیاں نے اللہ ساڈا بابا ٹر گیا سانو دلاسے دین والا کوئی نہیں رہے گا اللہ ساڈا ابو ٹر گیا تے ساڈے نال پیار کرن والا کوئی نہیں رہے گا اے باپ ہی ہوندا رے جڑی اپنی دھیاں دی ہر گل پوری کردا رے اے سسرال والے تے دل توڑ کے رکھ دیندے نے کتے جہیز دے تانے کتے ماں باپ دی غریبی دے تانے میرے ابیرا دعا کریا کر جناب دیاں بیٹیاں جوانے جدوں تک اگلے گھر نہ ٹر جاون انہاں دے باپ نو کچھ نہ ہووے اے باپ ہی ہوندا وے آندا میری دھی دا نکاح ہووے نا میں ساریاں دنیا دیاں چیزاں اپنی بیٹی دے قدماں دے اندر رکھ دیواں گا اور مینوں ایک گل یاد آئی ہے اکبر الہ آباد دے رہن والا اکبر الہ آباد دیے تے اے آخری ویلا اپنی بیٹی دی شادی پیا کردا وے اپنی بیٹی دے بارے کہندا وے آندا ساری دنیا دے اندروں اوے سامان اکٹھا کرو میں اپنی بیٹی نو جہیز دینا چاہنا وا پتہ لگے اکبر الہ آبادی دی بیٹی دا نکاح ہون والا وے اے شاعر بڑا بڑا میرے ابیرا سارا دنیا دا سامان دیتا گیا وے ایدی ڈولی اٹھا کے سسرال والے گھر دے اندر رکھیے میرے ابیرا جا بڑے نے محبت بڑی ہے اینا ڈولی تو کپڑا ہٹایا تے اندر میرے مالک دا فیصلہ اٹھل ہو گیا کلو نفس ذائقۃ الموت میرے ابیرا اے